دیر شو بابونو کی دے احکام ذکر کری حدیث پکی پنج سلیخ دی. اول امام بخاری ابتدا کی آیت کریمہ سا دے جاوا ٹول منشا دا پار دے استدلال پائے کی حکم افات ذل النساء فی المحیض محیض کا دو قول دی یو خود ظرف مکان زید حیض زید دم من پا حالت دہیز کی زنانو نا صرف دو زید دم نزان ساتے باقی استمتا پائی جائز دو کنا ہر اس مسئلہ راج یا محیض مصدر میمی ہے ڈڑکو زنانو نا پا حالت دہیز کی دزی ڈر ذکر بیا قرآن اور بسیوی جلا تقرب ہونا حتیات ہونا یا خدا دا اعتزاد تفسیر شے شی جمع مکوائے قربان مراد جمع یا دا اعتزال مانو ہم مطلق شوا شی حدیث کے ورک صدا شر حراشی جمع فوق الازار استمتا کولی شی حقت مکوائے اولا تقرب ہونا و خاص کر قربان جمع بالکل مکوائے ترتیب تردیپور یا تھور نہ چرائی دم منقطش تو عرب دے کی صرف انقطاع دم تو ہی لیکن دا قربان بیا کلج جائز گئی کلج خپا کی شی نے بیا اترات لکوائے دے گرا داخنا کو فرق قول چاہی داوی سے کل دم انقطاع راشی پاک سرم دوان نے بغیر دو غسل نہ بے جمع جائز دا کلچی دا عدت نہ کم یاد لسرد نہ کم کی انقطاع راشی نہ بیا بغسل خام خا کی یا فرق بیانی دے تو ہر نہ ہو تو ہر نہ لیکن نور آل علم ہوئی ٹھیک ہے فرق فی نفسیش تھا ادت دا قرآن داول نہیں دا پارا حتا غائے گرز لیا ادت ویم فاتون نہ دا پارا ذات تطہر نہ شرط گرز لے تفسیر بحر المحیط کی لکلی چکل کلام کی یوشی غائے گرز لی شی یوسیز دا پارا اور ددغ سیز دا پارا بل یو شرط گرز لی شی یوشی غائے یو بل شرطی ددوار وجود ضروری ہے نسمانا ام تو حارت چاہ ان قطع دم نہ داریں گے تطہر چاہ غسل دے دادواڑ جمشی نفاتو ہن بجائز بیا قربان والا جائز دی امن ہے سو امرکم اللہ رات لل قیدی تا یا خو حیسو ذرفیر داغ موزین چ اللہ تا اس کا اجازت امر کرے رائے پبارہ کی دیدے کہ سوال دارے چھے اللہ کم دے امر کرے جواب دارے چھے کہ امر سی غفات زیلو دے لیکن مامور بھی حذف دے امرکم اللہ تعالی بل اجتناب عنہ فی حالت الحیض دمانہ دار کم چھے پری آیت کہ اللہ امر کرو چھے تا اس نظام ساتے نو دغ زید طبیعہ راتلل کوائے یا متق مانا راتل کردی تم من حیث پدا اس طریقہ کہ اللہ تعالیٰ اس کو اجازت کرے تو امر کل اذن تم ہوئی ناب عروس آیت کی براشی نساء کو محرس لکم سخلق دا گناہ کی لیکن توبہ باسی نحب التوابین سخلق دا گناہ رکینا زان بچ ساتری متطہرین دوارو سر اللہ یحب ذکر کرے دد نام آخوز دے شادیث کی مرادی طائب و من ضم میں کم اللہ ضم بلا ہو سول باپ پری کی لگ سنگ کا بدولواہی کے بیان کرو دارنگ پری کی ہوں تعارض اصل کے دو روایت ہو امام بخاری بھائی کی یولت ترجیح اور گئی اور ددوار و تطبیق گئی
سرنگ و ابتدا د حیض اور زنانہ باندھ بائی کی قول دا نبی صلی اللہ علیہ وسلم اخذ عام د جہاد اشون کتب اللہ علی بنات آدم دا ہوئے اداس شیر چلا مقرر کر دے بلون دا آدم علیہ السلام دے حدیث نے معلوم سے چدا آدم علیہ السلام دا زمانے نہ پر زنانہ شور ہو رہے بیا روایت تفصیلیوں کی رائی چپ حوا علیہ السلام مان شور وشو کرے چی شجرہ اخڑا اس حوا خدا آدم بنتن لگا داغی جواردار چی بنا تمرادی دے کی چکم داغد شان نراوتی یا داد بدن نراوتی نو حوا ہم داغد بدن نراوتی ہو بنزل علیہ السلام دا حدیث بڑے عروس تو موصول روڑی اور بحش کی بیا ہم متصل بروڑی وقال بعضهم بعض اہل علم ویلی چاول حغا چلے گلشو حیض ناول ارسال دا حیض پچاو پا بنی اسرائیل مانے دائی بزنانا دا قول لے عبدالرزاق عبداللہ مسعود نا پسنا صحیح سر راوڑے وہ حدیث مرفوع بائی کی نشتہ اس دی کے تعارض رائے سے چلو کو امام بخاری ہوئی چہ حدیث دا نبی صلی اللہ علیہ وسلم دا اکثر دے اکثر ہو یو ماندار چدا لے دے پہ باب دے حجت کے حدیث مرفوع مقابلہ کی قول دا صحابیان قبلی اکثر بمانا اکبر دے کے بعد نسخوں کے اکبر راغ لے یادامان سے اکثر و قوتن کلام دا نبی پہ قوت و قبولیت کے رٹول نہ زیادتی کہنا ابازی سے اکثر مانا آغا اجما اشمل لے ٹول نسا ہوتا کہ بنی اسرائیل کیوں کہ غیر کیوں بار صورت وہ ایل سے احادیث مرفوع کی جسر علی بسدا مراد اور تطبیق دے پمادین کے بیا لیل مذاکر دے چی بنی نفس حیض دمخ کے نشورو لیکن پا بنی اسرائیل پا نساؤ کے چکل بائی کی فسق و فجور زیاد شو نبیا حیض کسرت پری کی شورو شو کسرت حیض صرف دا فرق ہے بیاری کے اول حدیث عائشہ رضی اللہ عنہا ذکر کئی چداد حج سر تعلق لری داوی منگا و تلو زم ارادہ نو مگر دا حج وان لا نرا یا لا نرا نلی دا یقین نو مگر یا لا نرا گمانم نو مگر دے چھ حج بکو دا زمانہ کی عمرہ پا ایام دا حج کے منع خلق عرف کے منع مت داشت راغلی چھ بعض صحابو احرام دا حج کو آباد حرام دو عمرے کو بعض ددواڑوں کو دیال دا مناسب کی بیا تطویق را دی ارکل جمگ سرخ مقام تو رسید مکی نہ بارو نما بن حیض شوروش نہ داخل شمات رسول اللہ علیہ وسلم میرے پاس سفر کی دی یوزیخ پلے خیمہ کڑے وا رسول اللہ علیہ وسلم داخل سنما جڑل ماتے مال کی یا نفستی سو جستا ہے پتا ہے ذرا ایسا دیکھی گور زمدن اور فتح ادبڑا مستعملی نفستی اور نفستی بازی بحیث کی استعمالی فتح دنون بھائی اور نفاس کی چیز مستعملی نظمد ان بھائی باقی دن نفاس نے مراد معروف حیض کم روس باب براشی چاہے حیض و مسما کی پنفاس سرا
موت آو کا نزو حائز شوان ما تے خپکی گما تا خو یو شیر چل اللہ مقرر کردے پو بناتے آدم نگرو دا حدیث رو گم بناتے آدم نکو پا حالت دہیز کی سشی آجان کئی پری گمانا نشتا وما سواد دین چھ تواف تو بیت اللہ بنکے او چھ تواف نہیں نو بیا سائم نہیں پری حدیث کی داوی چھ رسول اللہ عزم بیا پا یوم نحر کی دخپل بی بیان طرف نا قربانی کرو دیو بقر بقر اسم جنسی دائی در طرف نہ کرے اگر چدائی ازن پری کی شرط نو چدا تو بیبیان بانی ہدیہ بری کی لازم نہ ہو سوخ دادی نے کرے تارنگ دام خصوصیت تھی جنبی سرم بیبیان کو نہ ہے نہ ہو تو طرف نہ یو بقر کافی کے دل خصوصیت تھے باقی دا حدیث دا عشرت الانحان پا حجت الودا کی دیرو کسان و اسود و عروا و قاسم و عمرا و غیرہ نقل کرے شاوگت چا مختصر دیو جندا پا نور حدیثو کی پا تکرار کی دیر زیاد تے دیکھو اور پسی سلور سلیخ صفحہ کی راضی بیا پین سلیخ کی راضی بیا شپک سلیخ کی مراضی وہ سلیخ کی بمراضی مناسب کی راضی بیا دو سو پنج کی بیا دو سو لس کی دو سو یولس کی دو سو دولس کی دو سو یویش کی دو سو دیرش دو سو ایو دیش دو سو دو دیش دو سو دیرش دو سو او دیش کی دو سو آت دیش کی دو سو ایو کم سلیخ کی دو سو سلیخ اٹول باب مرضی دو سو نہ سلور سو سوالس کی وہ جہاد کی بیا ذکر گئی اور سلور سو نولس مغازی کی مروڑی اسپک سو یو دیش کی اور دار اسپک سو دو دیش کی کتاب و طلاق کی مراوڑے ات سو دو کی ازواہی قربانوں کی ذکر کرے اس سید پار دم مسافر و دخذ ات سو دو دیش کی ات سو سلور دیش کی ادب کی ذکر کرے نہ سو نہ کی تمنا کی ذکر کرے یو زر دریا کی دادو میں کثرت سرا دا حدیث ذکر ہے بس عام ابواب متعلق دی حیض دا احکام سرا خاص کر دا حکم چی دا حائضی حیض سرا بدن لائے نہ پلیتی بدنی نجاست نے صرف محل د نجاست بس صرف آب نجس نہ ددیو جندے نے استمتا گانی جائز دی جو آئے کدار حائز زنانا عقد خپل خاون سرین جی او بیا منگزی ہوم نہ دوڑ حالتوں کی ددی لاس تاغت سر سر لگی گا دیکھیں سب پرواہ نہیں سکے لاس خدے پاک دی. حدیث عائشہ رضی اللہ عنہا ہے جما بہ منگس کا سر در رسول اللہ صلی اللہ علیہ وسلم پدا سال کی زحائز ہوں یو خدا ترجیح من عام نے یا اور پسی حدیث رہی چیز نبی سم پہ حالت دے اعتکاف کیوں ندی تے سر بار رائیس تے ندی بہ ترجیل کا معلوم سی جلاس تے حائز پاک دارنگی شام دور ون روایت کی پلار نا دن تپوس سے ہو چاہے حائز زما خدمت کو لیشی آیا ماں تخوات رات ویشی پدا سے حال کی جی آگ جنو گئی میں نے دو تپوس اشول پہالت دہیز کی ڈارنگ پہالت جنابت کی استخدام دبی نے جائز دے ہوتا ہے اور وہ تو کل ذالک علیہ حین کل ذالک تقدمونی بولے صلاح دن فی ذالک باسن جملوں مقصد حاصل کیا ہوئے
دا ټول حالات چې خدمت ته دنود نږدې را ما باندې آسان دي دا ټول چې دي نو یخدمونی دا بیراین بدل دے زما خدمتم کولش یا کل ذالک من الحائض والجنوب انشت بیشا پر باب کی سپروا گناہ نشتا ولی خبر را کرما تا عائشہ رضی اللہ عنہا عائشہ و منگس کا سر رسول اللہ صلی اللہ علیہ وسلم حالت حیض کی اور حالدار اسے رسول اللہ صلی اللہ علیہ وسلم بدوخ کی مجاور مانا معتکف ہو معتکف تو مجاور ہوں گی گویا کہ اللہ بگاون کی ناستی کنا وہ مسجد کی نورانی زیب کما تخبل سر اور عائشہ و بدوخ کی پخبل کور کی وانا حجرا صحن کمرے توئی تیرا دیوال کے در نہیں مکان محجور ماندار جدا اور پسیدن نہ ترے بلکہ نبی صلی اللہ علیہ وسلم سر رشتے لے باغ ندی با منگزا پدا سیال کی جدا حائزا دا حدیثوں میں امام بخاری رسو سلو سلوح کی مراوڑی یا دسو یو یا کی اعتکاف کی سوم کیڑے ذکر کرے دو سو سلو رویا کی لباس کی ذکر کرے اتر سو آتا ہو یا کی عوام دلال کی بریوانی کہ بدن حائضے پلیت نہ دیو جنا تفریح بدا کی چیز سڑے رے مانے خاون دے سر یخرے بغیر دخبل بی بی کے اور حائضی اور دے قرآن ہوئی دیکھیے ظاہری فیضدار جی دا قرآن دیر بار ہوئی چیری بی بی تے زنانہ نے قرآن یر نش عوام پسواب کی شریک شی دیو جن ابن حجر ہوئی تھا اشارت ہی دیتا اگر چی امام بخاری رسو بیا تصریح کی جدا سے نہ دین اشارتن معلومی چی حائزہ پخپل قرآت نہیں شکو لگا خاون لپکار دی نو پر ایک بیاد آواہ مراتے چی دی بدن خو پلید تے نو قرآن پو پلید زی کے ولی وائے نو جواب ہے کچھ نو بدن خو پلید نہیں نو دارنگی ابو وائل اغب اخبل خدمتگار ہو لے گل کل جا حائزہ خادم و ذکر مانس دار دی مانس تپار استعمال ابو رزین درو لے گلا ناغب و لروڑ و مصحف اغسر مصحف و قرآن خساتی ہی بالمصحف لیکن لانی ولی بو بی علاقتی ہی لائے پو پٹائے وانے اغب پٹا چورتا چولی وان من قرآن لے لاس نو اڑل ایلے یو تیلے جوڑ کرے و دائے پٹا وان پائے بے رانی والے و دلیش پری بانے چھ مس حائزیلا دا قرآن مس جائز ننے لیکن کہ پٹ ای دا قرآن کریم سا تیلے میلے جوڑ کری و اغنی سی بلاس کن دا جائز دے دلی مناسبت باپ سردار ہے لگ سنگ چھ قرآن کریم مسل کرے پو پٹا کی بیک کی دن ننے نو بار نے کہا حائزہ نہیں نہ دیکھ سوبال نشتا نہ دغ سے مثال ددیش چار کل خزر حائزہ اور خاون چرے داغ پو سینہ کی قرآن پروتے اور پجب ماں قرآن ہوئی نہ ددے دا مثال سے لگا کسوڑا کی دن نہ قرآن پروتے اور زنانہ اور سرلاس لگی لگی یہ کہنا رے مناسبت دار ہے فتم سکو بے علاقتیم دلال کی بری جلاس با زنانا نہ لگی دا قرآن کریم سرا حدیث تے چاہ عائشہ رضی اللہ عنہا اغوئی چھ نبی صلی اللہ علیہ وسلم مکان یتکی فی حجری کل کل ودا سو چاہ وزما پا غیق کی تکیا لگولا سر لگی او سیسد بدن او زبا حائزون او توقت باغ قرآن لستا ماں تب اور دے پار جی مانے یہ نشی اور ثواب کی شری کشم دادی بس دس صرف یوز ہے بیا کتاب التوحید کی ذکر کریں
یول سوش پگیش کی خدا آغاز سے یہ جملہ معترضہ ذکر احکام دا حیض و دا حائضی دا بدن مکہ بابو کم دی بیا رسور پسیم را روان دی خدا دے باراوڑ جگر دا نفاس و دا حیض پری باب کی شان حکم دی اصل رسور آئی دا نفاس دا پارا امام بخاری سو خاص حدیث پل شرطن مطابق نئے مندلے نداغی متعلق زد کا حادیث نہیں راوڑی وہ اشارہ کی دے کہ حدی دہیز پبارہ کی جگم احکام دیا دے نفاس پبارہ کی دی چاہے چینی یہ خیر نفاس تو دہیز اقدام آنا چوالے بڑے حدیث ردانے لگی حدیث کو خدا رے سے دہیز نم دا دا نفاس نم نبی صلی اللہ علیہ وسلم حیض دے خیر مانا دے حیض آغول نم دا نفاس یا خیر اور دت دا معلوم چې د نفاس نم حیض لے کی خدایا جوابات یو خدا رے چکل وفولین کی تقدیم و تاخیری مان من سما حیضن ان نفاسا تقدیم تاخیر دی حیض لے دا نفاس نم یا خیر یا من سما نفاس حیضن سما کروی صادق قول اطلاق قول ہوتا چاچ اطلاق کرے دا نفاس پہ حیض باندھے دا اطلاق کرے دا تسمی اطلاق تھا نگورا مقصد دا نبی صلی اللہ علیہ وسلم نمونہ ہونے ہی کا معلومی کی بڑی نمونوں کی اور فائدہ دا نہ فائدہ دار دا حیض و دا نفاس اکثر احکام یا شان نہ حیض سرم خدا بلی تھا نہ نفاس سرم نہ بلی تھا کا نفاس ہو گیا ابھی نہ جی ولادت نرست پہ اگر جی ادیک حدیث سے ام سلمہ رضی اللہ عنہا ہے دا عزت نبی صلی اللہ علیہ وسلم لاستوں پہ شڑائے کی خمیسہ توری شڑائے تو کمبل و تورا پدے کی عزت حائزہ شو نا صاحبا نزدپٹ او خیدم دا آغنا انسلال تسلل انسلال ہوئی دل سکھ نشی اور تپٹ اخے گی نراوا میں رستے جامع اخبل حیض دیکھیں حیضتی اور حیضتی دوڑ جائے جی حیضتن کو حیض تو ہوئی اور حیضتی اگر حالت دا حیض تو ہوئی ادا دلیل ہو چرس زمانے کے دا وسعت پدی باندې راغی چې دا حیض د پاره به جدا جامع ساتلې او عام حالات د پاره جدا وکړه اگر چې ابتدا کې دا ګران او وروسته براش نبی صلی الله علیه وسلم په پوه شنو وته یا نفستی په تا باندې حیض راغی او ظاهره دا نبی صلی الله علیه وسلم غدې ته نفاس نه وی نفاس فائدې چې ولادت وی چې ولادت خو نه شي نبی صلی الله علیه وسلم حیض ته نفاس وی نما ورتے او بے زرو بل سرسم لاسم خمیل کی سمانا ٹک جاتا او جامع بدل اکڑے او استجام من آنا دا کمبل ہو جاتا خمیسم یو خمیلا مرت ہوئی دوڑ اطلاق یہ ہوئی دا حدیث دبیا روس ذکر کرے اسپک سلو صفحہ کے میں کتاب سوم کی عمر اوڑی 258 کی ہار کرے جی بدن حائض پلیت نے نہ آئسر مباشرت جائز مباشرت سے ہوئی الساق البشرت بالبشرا دائر وجود سرا خپل وجود لگاول آگ مباشرت چاہ ماتحت الازار دی موضع مخصوص کیا ہونا مراد بالاتفاق دیکھ حدیث عائشہ رضی اللہ عنہا چاوی او خو غسل بکو ما اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیو لوخینا او دوارا بجنبو دا موقع ترشے ہے کہ دام جائز دینا دارنگی وکان عامرونی نبی صلی اللہ علیہ وسلم ماتامر کو فاتذرون ما بلنگ چاپی رکھ لکھ نبیا بماسرا وجود یو ذہ کو بداس حال چیز حائزم
دا مباشرت شه وګوره دلیل شه بری شه د اتزار معنی د هزار نه بڑا دیت استمتاع ما فوق الازار ہوئی استمتاع ما فوق الازار جائز دا بالاتفاق اور استمتاع خالص پہ جمع سرا اگر چر بعض عالم مسلک دے چی صرف جمع منا دا نور استمتاع ما فوق الازار ما تحت الازار دوار جائز دا ذکر ابل حدیث کرائی چکل قرآن نازل شی پر باب کی چلا تقربوهن او فافا تزیرون فی المحیض جائز دے ہر کار الا النکاح ان نکاح من الا الجمع واسح دارے چیٹک دا آغا پا ابتدا کی دا حکم کرو دا پار دا مخالفت دے یہود و نصارا لیکن روس عمل دا نبی صلی اللہ علیہ وسلم دارے کہ بی بی نے کہا استمتاع غصت ما فوق الازار آبا روس راضی تاسو بزان مقیاس کو ہے دن عادت میں جوڑا ہے دارنگ رسول اللہ صلی اللہ علیہ وسلم سر رائی استماعت دے متکف ہو ما بوینز کل جزا حائز ہوں دا حدیث ٹکڑا امہ کے تیرہ شوان ادا دوار حدیث دا سر دا ہم مخ کے بیان شے قبل حدیث کے چاغم دا عائشہ زلنہان دے اگویلی وابا یوز زمونگا کلچ بہ حائزہ شوا ارادہ اکڑا رسول اللہ صلی اللہ علیہ وسلم چھے آئین سفیدہ لی پا بدن سرا مباشرت کئی ناغی تب امر کو چھے ازار دے اتڑی لنگ دے اتڑی دا کل فی فور حیزت ہا دا پا ابتدا دا حیز دا آغی کی فور اصل کی خوٹکی در دوئی مانے کل چھے بین دیر خوٹکی نمرات تے ابتدا دا حیز دی نو پس تا این بای مباشر و آغیسر بای مباشرت کو مانے بدن بای آغیسر یو زیکاو دا فور حیزت دیاس قید احترازی ننے چی پروس تو حالت کی بای اتزار تا جد نیشتا نا ابتدا کی ماجز شا روس تو مشتا ار کل چی دی دا جواز ذکر کن قالت بیا ویل فطور نصیحت روسو خلکو تا وایوکم یملکو اربہو کما کان نبی سم یملکو اربہو کم یو دے پتازو کے خلکو من امتیان چا کنٹرول کولیشی پخپل عضو بان دے ارب چرے آغا عضو مخصوصا تم وی ارب چرے حاجت دشاہوت تم وی ولیل اربت من الرجال من عام انسانانو تاسو د خپل شاوت کنټرول غو نشئ کولای لکه څنګه چې نبی صلی الله علیه وسلم کولای شو مطلب دې دي دا نصیحت وو چې تاسو نبی صلی الله علیه وسلم باندې ځان مقیاس کوئ استمتاع ما فوق الازار هم مکوئ ولی من یرعا حول الحما یوشف وائن قافی کا خواخوا د سوکین بیا په گناہ کی واقع شي ندائے بطور نصیحت بھی جانے چھے بس منہ دی جائز خودی درے مطابعات کرے خالد و جرید شیبانینا دا تبرانی پو حدیث دا خالد راوڑے و مطابعات دا جرید شیبانی ابو یعلا پو قبل مسند کی راوڑے بل حدیث ہم دے دا میمونہ رضی اللہ عنہ دے قول امداری چھے رسول اللہ صلی اللہ علیہ وسلم کلے ارادہ کولے چھے ما سرہ چھے مباشرہ ہو کی دیو بی بی سرخ پلی بی بیانو نا آگے تر عمر کون آئے با اتزار کو وہ یہ حائز اے ولنگ اتڑ دے مطابق صوفیان ان شیبانی چاہ امام احمد اخبر مسند کی عامت تصل راوڑے بل حکم ذکر کی دا حائز خاص اغسرے چھ حائزبا روجہ پریدی پریدی نے مراس ادا بنے کئی اگر چھ قضا و پدے لازم دا بنو روایت ہو اور لگ سنگ چھ سوم پریدی نے روجہ منظم پریدی ناولے نے ذکر کرے اے وہی دارے چھ امام بخاری ہم سیزنوانے ترجمہ طلبہ منعقد کئی
پری کے بعض خلق دی بعض خوارج دی چرائی بنی زبان نے اگی ہوئی خزب روجہ نہ پری دی روجہ بنی سے اگر حیض ہوئی روجے سرا منافات نہیں تھا اخوی وہ پلیتی رنٹی مانز سرا منافات تھے دیرت کی اصل کی بخارج ہو کہ نا حائضہ دا بروجن نہیں سی اور دلیل برادی صحابی سید خدی رضان اگر سید لگا بنتا ہے سا مکھ کے کتاب ایمان کی تیر شیر سوئی روت رسول اللہ علیہ وسلم پلوے اختر کی آڑ کے اختر کی شک دراوی ہے مسلح روت مسجد نبار نزدے بقی سرایا ہو میدان ہو آئی کہ نبی صلی اللہ علیہ وسلم اختر منس کا ور تیر سے پر زنانا ہو اور دے حدیث کے ڈیر اختصار ہے آ خدا حدیث کی جی راہ اور ہو تو نبی صلی اللہ علیہ وسلم لاول منز کو اول شے منز ہو بلا زان لا اقامت ہے نمانز پس یہ خطبہ ہوئے نا ورتو ویلی شو چې زنانه او خطبوانه ویلا نو مر را لنساء بیا ورغه بیبیانو ته دا زنانه او تقریب ای دا بیا مستقله خطبه وی نو پای خطبه کی ویلی چې ورډلې د زنانه تاسو خیراتونه ډیر کوي ولی فین اوریتو کن اکثر اهل النار ما ته تاسو خودلی شي اکثر پور والو میں نے کہ کافران مشرکان دی ملائی خزی ڈیری اور خزوں کے کفر شرک امڈیرو کم مومنانی نے پائے کہ ہم پس زنانوں کے فسق و فجور گناہوں نے ڈیر دی نزدک اہل نار اکثر زنانہ اور کی ڈیری ہوئی نبی صلی اللہ علیہ وسلم تو شکل کڑی بدے صحابیہ تو دی تپو سو کوچ داد سوجن یا رسول اللہ او فرمائے تکسرن اللعنہ و تکفرن العشیر یا تکسرن اکثر یکسر اکثر راضی تاسو یو خو لعنتون و خیرے ڈیرے کا ہے لعن لعنت و قمرات تے نفس خیرے ٹھیک تا زنانہ لفظ لعنت میں استعمالی خو خیرے ہو ڈیر زیادہ کی گئے بچو تکی چرگانو تکی پسی سکی نبل تاسو ناشکری دا خاون دو مکا ہے او کتاب الایمان کی لیے داغ کفر دونوں کفر دے گا یو خدا سکی دا کار نے دد وغیر گنا ہونے ندا گنا خود خود کو رقاش فل کر بددار سے مانے لی دلے داس نفوس سے کم عقل و کم دین والے چاسی تختون کی ڈیر بوتلون کی عقل سڑی اخیار لگا تچانا اور صحابہ شون کے اس میں تفصیل دے گا اس میں تفصیل پر من سر استعمالی من احداکن استاسو یوینا مانے تعجب دار شما عقل ہم کم دے دین ہم کم دے اور داغے سر سر تاسو خیاران خلق دکندن غرزو ہے ولی ان قیدکن عظیم تائید سے کہنا استاسو کیر لے لوے رہے سڑے اخیار ہے اور پوانشی بس کا تیرا غرزے گا دو کہے کی پتی کی اشارہ شدائی یعنی بل گناہ سے چتا سکور خام دو کا کوائے ڈیر کرتا اگر چستا سو عقل دین کی میں نقصان دے ندی بل تپو سکو خر زموں گا دین اور زموں گا عقل سنگ ناقص دے اور بعد یہ چیز چونکہ نبی صلی اللہ علیہ وسلم عقل لفظ مخ کے ویلے دین نوستو اور دی پا تپوس کی دین مخ کے عقل نوستو ہے محدثین بازوی سے دائم نقصان عقل لے کر نبی صلی اللہ علیہ وسلم کم ترتیب لکھ رہے نتا سو ترتیب والے بدلا ہے نہ نبی ترتیب الفاظ سکھ بدلے ہم خام عقلی کا اگر چی چار خز اڈالا کرے وہ چنا دادیو خیار تیار ہے نقصان دا دین مانے ڈیر خپل ان ذکر عمق کے ذکر کر ناول وجہ دیو جن نبی صلی اللہ علیہ وسلم جواب اور کہیں میں براکس ور کہیں لال ذکر کی نقصان العقل آئے نئے شہادت دخذ پشریت کے پشان دشا نصف شہادت دسڑی
صحابیہ دو قرآن مانے تھا نا قرآن کی رشتہ رجلین لم یکونا رجلین فرجلهما امراتان قلنا بلا دا سدے کا نا دا دجد نقصان دا عقل دا دین رے اگر جو نقصان دا عقل پری کی فطری رے اگر دین نقصان رہے ہو اللہ تعالیٰ سے پیدا کری وہ لیکن دا قرآن کی جگم نصف شہادت گردئی نا دلی سے پر نقصان دا عقل کا نقصان دین سے آئے نہ دادا شکل خز حائزشی نمونز نکی اور جننی سی اور دا مسئلہ معلوم صحابہ تھا صحابیہ تو زمخ کے نہ معلوم ہوا نبی صلی اللہ علیہ وسلم میں بلوق اور دلو کا دیا اور بالکل دا سے خدا کا داشو اگر وجہ نقصان دین مانے ثواب کی کمی راہ ہے وجہ رچی ہر کل دی سلا تو سوم بدر روز کی نہ گئی اور سوکھ چکی ناغیل اللہ ثواب اور کئی بدے روز کے اندر ثواب ندی محروم ہے شل کر بھیا بے اعتراض دے ایک اور سنو روایت معلومی چھو انسان معذور ہی لگا بیمار شی ایا پہ سفر لڑشی ندچی پہ حالت دا صحت کے کم عبادات کول حالت حضر کی کم عبادات کول نہ ثواب اللہ اور کئی اگر کدے عمل نہ کئی دل دو سوال کے نہیں جاؤ بری بیماری والا نہ پس ثواب کے وہ کمے رانے ہے کیا نہ دائیں خو جواب آو خدا رہے چین سلا تو سوم کے معنی اصل کی دو قسم ثواب دی تو دونوں ہے تو ثواب ہوئی یو اگر ثواب کامل چدری را داسر تعلق لری ایا مطلق اجر دے چاہ ددی دا عذر دا وجن دی تم آپ شعر ٹھیک ہے میں وجہ ثواب پاک طرز بانش تھا چل مریض دا حالت دا صحت ثواب اور کئی لیکن کم چا ادا کے ثواب دیکھو نا اور کئی بھائی کی فرق ہے نو دا دلیل سے بڑے بانے چاہیے لم تسم دہول گن لم تسم دا حدیث دڑے ذکر کرے عیدین کی راوڑی اوسل یا دیش کی زکات کی ذکر کرے اوسل وہ نبی کے سوم کی بیا ذکر کرے دو سو ایش پہ تکی شہادات النساء کی ذکر کرے در سو ادریش پہ تکی اور گرمک کے سوم ذکر اس عبادت ٹھیک تو بری نشتا عطا نشتا اور سلاد مبارک ہو دے حدیث نہ معلوم شاہ اگر سے دو ترجمۃ الباب نہیں آئے چمن بری اڑتا رہنا اور اس براؤڑ روڑی چکر رائے خزام بیا نشتا وہ ددی نہ علاوہ اس امام بخاری باب گری باپ کے اگر سے ترجمۃ الباب خاص یہ خیرے وہ خاص یقین روڑی دے حدیث نہ استدلال نہ مقصود بائے کی وہ عام مسئلہ چاہوی خائزہ ہر قسم ذکر و اذکار ہم کولی شی حتیٰ کی چو قرآن ہم لستے شی دا ثابت ہے لیکن سنگ چو باب دو جنم کم دوئے لی دا چوی تقضی الحائز المناسک کل آئلہ توافہ بلوئے تقضی منع ادا ادا کولی شی خائزہ خضر طول عبادات دا حج ما سواب دو طواف بالبیت نہ دیگر امام بخاری طریقہ بس لائی دے استدلال کہ نبی صلی اللہ علیہ وسلم دین صرف طواف مستثنا کرے طواف ما سواب دو طواف نہ عبادات بدنی شتا عبادات مالی شتا پا حج کے عبادات قولی شتا نو عبادات قولی گنانے شتا جدا با قرآن ہوئی دا با ذکر اذکار کی دا پابندی بدنی شتا دا قول دا صاحب ظاہرم دے دا قول دی امام بخاری دے اگر چلے باب کے احادیث تک اور دمانے اگر سنن کی راوڑی ترمیزی ابو داؤد وایا دا عبارکی ابن حجر وغیرہ ہوئی اگر چھ پائے بانے کلام شتا لیکن مجموعی حیثیت سراغا
ثابت دی معنی پر درجر حسن کی استدلال پکی دی چیز کا نور علی المویلی چاہ قرآن دا قرآن پخائے زمن نے بعض پکی لگے سسناگان اکڑی چاہ کہ نمگڑ آیت ہوئی نو خیر دے چاہے پر تحجی سر ہوئی نو خیر دے یا آیت ہوئی لیکن پنیت دا قرآن دا قرآن سر نہ ہوئی. لیکن امام بخاری بنی خواہ شروط دا شروط مطابق آگا روایت نہیں کہا دا کار خوڑیر باریک دے نو دے نور طریقہ دا استدلال پیش کی دے جواز دا پارا نو ذکر کی اول قول دے ابراہیم نخعی ادا قول امام دا دارمی بیارا وڑے کہ پروانش دا چی حائزہ قرآت کی دے آیت علائے مان کامل آیت دمو کے باپ سردام نا صبر سے کہنا چاہیے باپ کے مقصد دار چاہے اصل کے منافی نہ دے عبادات اسرا ماں سوار دینے چی جماعت دینے شد دین تو آپ سے کہنے شکوالے نور عبادات اسرا منافعات نشتا نقرات دایت کامل ابراہیم نخیو کو لشی اگر کہ نمگڑ آیت ہونور آل علم ممبئی دار نر گنل عبداللہ ابن عباس پقرات دا قرآن سرا دا جنوب دا پارا ہم سا پروا جنوب اور دارنگ حیض دا پیو طریقہ سرا پلیتی ہوتا نا کہ ظاہر کہ اگر سے پلیت نہیں لیکن من وجہ پلیتی پاکستان و قرآن کریم نور عالی علم و پریوان مانا کرے جنوب بارک ابو داود کن ترسیو لیکن دیکھو حدیث دا عبداللہ ابن عباس دا ابن منذر راوڑے موقوف روایت دے امام بخاری بن رہے ترائی سے دے پو اقوال دا صاحب یا پا اقوال دا تابین ہو سرنگ حادیث مرفوع پری دی اصول دار چاہ حادیث دد شروع تو سر سے مطابق نہیں دد بنی دا صحیح نہیں کہ نو چکم دے حدیث مرفوع صحیح نہ ثابت نال تک دی رجوع کے اقوال دا صحابہ تے چکم صحیح ثابت ہی اقوال دا تابعین و حال سے تائیدن ذکر کی نقول دا عبداللہ ابن عباس کا ذکر کر قبلی و استدلال دے ذکر کی وہ نبی صلی اللہ علیہ وسلم یادو بے اللہ تعالیٰ پر ٹول حالات کی نگو رہے کہ دو تعمیم ہے یو خود ذکر شامل دے قرآن تہم نداریں گے کل احیانی شامل دے جنابت تہم جی جنابت کی جائز مانا حیض کی جائز دار امام بخاری اول طریقہ کل کتاب کی نام عالمی چدے استدلال کی دو عمومات ہونا بعض خلق استدلال عمومات ہونا صحیح نہ غلط خبر دا نا صحیح دے امام بخاری طریقہ دارا کل بل جانب تک خصوصی نصوص سرے ددپنی ثابت نہیں کل جوزے کی نص خاصا نشتا اور دما نے دپارا اگر کشت خواہ ضعیف دے نو بل جانب تدے پر عمومات استدلال کی یا کتاب تول بری طریقہ روان دے ہاں بل روایت دے سرائی شو میں آتی اور دن انہائے مونگ تامر کرے شو چمنگ برباسو حائزی زنانہ ہم چاہتا مانے دا اختر مانزتا اور تکبیر بوی پر تکبیر سر تکبیرات در جالونا دعا گانے بکی ذکرون بکی حدیث کرائی دے ارجون برکتا ذالک الیوم دا حدیث پر میدین کی تفصیلن یو صدری جش کراوڑی مجھے تکبیر ہوئی نو تکبیر میں عبادت ہے نو دعا میں عبادت ہے بنا پریبان میں نے قرآن دا قرآن میں عبادت ہے بس دائی دی کولی شی عدی بنا آگا اعتراض دیں کہ بیا خودی مسلح تا داخل دل بم جائز شی کا جواب داری سے ناخو پنو روایت مرفوع صحیح سرا اگر دخول مسجد تمنا دے اگر کہ مسلح کے اختلاف دے کہ مسلح الحکم مسجد دے کرنے
دارنگ عبداللہ ابن عباس وی جمال ابو سفیان خبر آ کرو اغوبر حدیث اشارہ اکڑا چه خیرقل رو غخت کتاب دنبی صلی اللہ علیہ وسلم ویلو سنبائی کلی کلو بسم اللہ الرحمن الرحیم اور پسیلی کلو دا ویا اہل کتابی دا ووچر صرف پدی خط کی لکلے مکتوب کی قرآن کی وزلتا نشتا قرآن کی خود ایک قولی اہل کتاب نگور دین سنگ طریقہ دے استدلال شا دا دا قرآن کریم یو آیت تے نبی صلی اللہ علیہ وسلم کافر تلے گلے اور ظاہر دائی سے کافر خلق غسل نہ کیے ہو کہ کئی نم شریع غسل نہیں نہ جنابت کی دی ہو حال دارے کہ نبی صلی اللہ علیہ وسلم اتدا خط لے گا اغل استا ابتدا کی دا حدیث تیر شو بدل واحد کی اگر چلی بانے اعتراض دے ابن حجر فت الباری کی لکھی چلے امام بخاری پدی دے کی پدے ہر نقطہ مانے تراش تھا کوئی زین کو مغدی بیا پتی دا اعتراض دے چھ مست قرآن خستہ بنی ہم مانا دے کہ جنوب سڑے حائزہ و قرآن اللہ سے نوڑی ندگ حرقل چدا کی خط دوستوں بس کی نہیں ہو جائے پلاس کی نوں ویدام ہوئے چرا مسوم جائز دے چونکہ دبا سال تمد اغداری چھنا مست پارا دمانی ددپنی مانی سی حدیث تا اد قرآن دمانی دا پارا نشتا گن مرکو دارنگ اطوار جابر نے شروعات کی جائے شر زنانا آج دشی ہوا نو طول مناسی کے قول ما سوار طواف بالبیت ناموز بین کا دا خبو ترجمت الباب کی مدوے کتاب الحج کی خواہی تفصیلی راضی مناسک یا دو سو آئے اولس کی بیا ذکر کرا حدیث ادار یوزر دریا کی مراوڑے وقال الحکم حکم ابن عینوی تو تعبیر زگور کل کل زب حکوم و حالدار چی جنوب نبیا پہ سوال لاتا کیری شی چپا حالت جنابت کی ٹک تو زر حق ہے بسم اللہ بنا ہے کہ وہی نہ کہاں تو قرآن میری چلا تھا کلو معلوم اس کے بسم اللہ علیہ سمانا کہ بسم اللہ نہیں ویلا ہو وہ حرام ہی کر بسم اللہ کو زخام خواہ ندین نور جواب کی جناب بسم اللہ پر قصد تلاوت بیان نہ کر امام مخاری جی بسم اللہ تو قرآن جز دے معلوم ہے دوسرا بڑے باب دے جواز کی حدیث عمومی سچ بس یذکر اللہ آگے کم بحیث کی نشتہ و بجنابت کی ابھی قیاس کرے ادا نورم عمومات کی اور بل جانب تو خصوصی دلائل شتر مانے دا پارا لیکن بائے کی دا دی بنیس کلام نے باقی دا حدیث مخ کے بیان سچے کتب اللہ علیہ بنا تیدم فوری ما فل الحاج حاجان چ سکی بسا سی تکا اور طواف سے بیت اللہ بن کے تردیج پاکش ہاں اس سے حضرت مناسب سر دا باب دا ہے سر یو کو مادہ کم شریک دی حیض دے مجرد استحاضہ باب استفال دے رائے نہ کر وہ تو استفال دا طلب دا پار نہیں استفال کل دا مبالغے دا پار راضی ہے حیض پر مانا لغوی سر ہے مانے بیدل دوی نے استحاضہ مانے ڈیر بیدل دوی نے اب یا اور فن شرن درے فرق دے جس استحاضہ اصل کے مرض دے کم وین چ حیض کم وین چاد رحم ناراضی نہ تحیض ہوئی کم چ رحم نہ نہیں لیکن بدن کی اور رگ دے بازل رگ و تی بازل کل زنانو آغا اچھلی کی بس بیاوی نے شروع شی دے تو استحاضہ ہوئی استحاضہ مبارک دے بس صرف دایو باب دے اس بل باب اعتکاف المستحاضہ ہوئی باب دے استحاضہ مندا حکم سرے باوقت کی اولوے مشہور زنانہ بڑے باب کی فاطمہ بنت ابی حبیش وا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ترال یا رسول اللہ زخو نہ پاکی گم بالکل
مانے وینے میں نہیں اتری نہ منس پر ایک دم. رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے نہ یقینا دا وینا راتل ساخو عرقن دا خو دم دا خو وینا دی اور رگ دا ولیس بالحیض دا حیض نہ دا وینا دا حیض نہ لیس بالحیض بڑے کی فتحہ دا ہے غور دا دا حیض نہ فیضا اقبل دل حیض تو الحیضا دی رسنی لفظ کی دوارا ویلی شیا منس پر ایک دا نکلی چلار شی دائم مقدار نوی نظان نہیں دو منس کا حضا اکبر دل حیضا و حیضا دیکھ بے ادوار داخل دی الحیض مانا قدم دا حیض نمرات سو چی اگا وین دا حیض اگر راشی شروع شی نبی امونس پر امو کا ہوتا اور الحیض مانا دا چی تلا حالت دا دی وین ناغیر تبیا دوسرا جی اگا الوانو تش اعتبار ورکی کنا اگا حالت پتا رہا ہے شنو منس پلے رہا چا اگا تو روینا دا حیض بل روایت کرا جی دم نسوت دیکھ بیا تفصیل لازی سنن کے چی اس سے حاضر کے واقسام دی مستحاضر کی یو خم مبتد آدھا ابتدان چی بالغ شو بس اس سے حاضر تی شوروش نائے حکم خدا لے چی دالی دا ہر میشتی پسر کی آغا کم اکثر مدر حیض چلا آغا دی تیرے کی پہیز کی صاحب کی اور نور دی بیا پر اس سے حضرت کی صاحب کی اور کم اچھے مبتدیا نہیں بلکہ عروس تو پریبان اس سے حضرت سے اور شیر اس زمانہ حیض رات اکثر دائی بڑے کی بے اقسام دی یو معتادرہ ابل ممیزرہ معتدا ہے تو یہ مخ کی دایا عادت دہیز معلوم نے کہ پار امیش کے بدلے سورج حیض رہا تھا میں پیسے عادت کیا اگر روز حساب ہی کریں اور دغد حدیث کی مانا مراد دہ فیضا صاحب قدر عائض کرے مقدار دغ روز سے تیرش پگ رضی وہ رضی اتر رضی ابلا ممیزہ غدان سے ددے دہیز ویر شاہ توڑا اور تک کا توڑا نو کله چې دغه سوینه راشي نو بیا موږ سپرې دا او کله چې دغه مقدار لري شي باندې را صفت لري شي نو دا وینه خو ځان نه وینځه ادې کې بیا تقدیر دی نو غسل هم وکه بیا وسلی بیا موږ کوه هغه به بیا بل ځای تفصیلي راشي چې د هر مانځه لپاره بیا جدا جدا اودس کوه.